الحمد لله. توں آپ آ کے صوفی رنگ کیوں نہیں لیندا؟ چل۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين، آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك هم المؤمنون حقا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله، عزیزم اسلم حیات اور رضا علی ہے ہی نہیں۔ فیصل، ایہہ ہر سال حضور دے ذکر دی محفل کردے نیں، ماشاءاللہ۔ اللہ انہاں نوں برکت دیوے اور اللہ انہاں نوں خیر دیوے۔ اپنے پیسے وچوں اللہ دے دین دی تبلیغ واسطے خرچ کرنا بڑا کمال ہے۔ تبلیغ کرنا فرض ہے، تو اگر بندہ خود اہلیت نہیں رکھدا تو کسے اہل نوں بلا کے، لوگاں نوں بلا کے تبلیغ کرا دینی، ایہہ وی تبلیغ ہے۔ اللہ کریم انہاں دوستاں نوں، بھائیاں نوں اجر دیوے کہ ایہہ حضور دے دین نوں سمجھن سمجھان واسطے محنت کردے نیں۔ بھئی توجہ ہے آپ دی؟ میں آپ دا تھوڑا جیہا وقت لینا ہے ذہنی طور تے، کہ ذہن نوں میرے ول کرو تھوڑا جیہا، تاکہ میں تہانوں گل سمجھاواں۔ ماشاءاللہ، کلاس وچ 20-25 بچے ہوندے نیں تے ماسٹر انہاں اتے گھنٹہ سر کھپیندا ہے۔ تسی وی کلاس وچ بیٹھے ہو، کجھ میرا وی دل ہے تہاڈے نال سر کھپا کرن تے، کوئی تسی وی سر میرے ول بھنواؤ تاکہ وچ کوئی گل بہہ جائے۔ کی خیال ہے؟ سجن ہو تے بیلی ہو تے چنگے ہو، تہاڈی خیر خواہی دی نیت تے تقریر کرنا۔ تقریر دی نیت تہاڈی خیر خواہی ہے کہ بھائی ہو، سجن ہو، بیلی ہو، مرید ہو، پیارے ہو، تہانوں گل دسیے۔ لفظ جیہڑا ہے نا صاحب، ایندی جمع ہے اصحاب۔ صاحب دی جمع ہے اصحاب۔ صاحب سددے نیں ساتھی نوں۔ صاحب دا کی معنی ہے؟ ساتھی۔ اس دا لغوی معنی ساتھی ہے، لیکن اصطلاح دے اندر اصحاب دا لفظ رسول اللہ دے ساتھیاں تے بولیا جاندا ہے۔ ٹھیک ہے، لیکن ہر صاحب حضور دا صاحب نہیں ہوندا۔ مثلاً قرآن پاک وچ لفظ ایک استعمال ہوندا ہے، اصحاب کہف۔ اصحاب کہف، اوہ اصحاب ہیں پر حضور دے اصحاب نہیں۔ لہذا جتھے اصحاب آوے، ضروری نہیں کہ ایہہ رسول اللہ دے اصحاب دی گل ہو رہی ہے۔ لہذا اس گل نوں، فرق نوں سمجھیا کرو۔ اصحاب کہف، ایہہ اصحاب ہیں پر حضور دے نہیں، ایہہ غار والے ساتھی نیں اصحاب کہف۔ کہف سدن غار۔ کوئی سنگی انہاں بالاں نوں سمجھایا ہویا کہ نہیں، اگاں پچھاں ہو گئے کوئی انہاں نوں۔ او صوفی اسلم میاں آئے گا، او انہاں بالاں نوں آکھ چپ کر کے بہہ جاؤ، تقریر سنو۔ سائیں فرماندے نیں، یسروا ولا تعسروا، دین وچ آسانی پیدا کرو، شدت نہ کرو۔ بشروا ولا تنفروا، دین وچ خوشخبریاں وی سناؤ، صرف لوگاں نوں نفرت نہ دلاؤ۔ لوگاں، ادع الی سبیل ربک بالحکمۃ والموعظۃ الحسنۃ، لوگاں نوں رب دے راہ دی طرف حکمت نال بلاؤ۔ لوہار اک ان پڑھ بندہ سمجھنے آں اسی، لیکن کدی ٹھڈے لوہے نوں وی کٹدیاں ڈٹھا ہے؟ اوہ پہلاں لوہے نوں گرم کردا ہے، گرم کردا ہے، مڑ نرم کردا ہے، مڑ اوہنوں کٹدا ہے۔ بس ٹھڈے نوں کیوں نوں کٹیا، ایڈا وقت کر کے کیوں کٹی؟ اس آکھیا، ٹھڈے نوں کٹدا تے ترٹنا ہی آس، ہن کجھ بن جاسی۔ ایندا ناں حکمت ہے کہ لوہے نوں پہلاں گرم کرو، مڑ اوہنوں نرم کرو، مڑ اوہدی کسے ونڈ نال اوہدے تے ضرباں لاؤ تاکہ اوہدی کوئی چیز بن جائے۔ ایویں ہتھوڑا لے کے اتے کھلو لویے تے داتری بندی ہے؟ کوئی ونڈ نال، ونڈ نال۔ حاجی صاحب، کی حال ہے؟ ساریاں توں پچھے بادشاہ آ کے بہہ رہندے ہو، تہانوں ساریاں توں پہلاں ہونا چاہیدا ہے، توں جو حاجی ہیں۔ اللہ والیا، کوئی ساڈے حاجی ہون دا تاں۔ پتر سوہنیا، کی حال ہے؟ بہت جانے من۔ لو جی، گل سنو میری، ایہہ مضمون سمجھن والا ہے۔ قرآن پاک وچ لفظ استعمال ہویا ہے اصحاب الایکۃ۔ اک شہر ہے اوہدے، اوتھے رہن والیاں نوں اصحاب الایکۃ آکھیا گیا۔ اصحاب المشأمۃ، اصحاب المیمنۃ، سجے پاسے والے بیلی۔ سمجھ آ گئی؟ تو ایہہ اصحاب دا مطلب میں جیہڑے تسی ہن میرے کول بیٹھے ہو، میرے بیلی ہو، میں تہانوں اپنا صحابی کہہ سکنا کہ تسی میرے اصحاب ہو۔ ایہہ کہنا کوئی جرم نہیں۔ اسے طرح قرآن وچ ہے اصحاب النار، جیہڑے دوزخ وچ جانے نیں تے اوہ اک دوسرے دے صاحب نیں، بیلی۔ دوزخ والے اصحاب، اصحاب الجنہ، جنت والے اصحاب۔ اتھوں بندے فیر اک دھوکا دیندے نیں، اوہ آہندے نیں، لو جی، اصحاب النار دا مطلب ہے کجھ صحابی دوزخ وچ وی جانے۔ بھئی، اوہ صحابی حضور دے نہیں، اگ دے صحابی ساتھی نیں۔ ہر جگہ تے صحابی دا معنی محمد دے صحابی نہیں ہو سکدا، صلی اللہ علیہ وسلم۔ محمد کریم دے صحابہ کون نیں؟ سنو، نخبۃ الفکر دے اندر حافظ ابن حجر عسقلانی رحمۃ اللہ علیہ نے اس نوں لکھیا ہے، جس نے حضور نوں تکیا تے کلمہ نہ پڑھیا، اوہ صحابی نہیں۔ حضور نوں تکیا سہی، پر کلمہ نہ پڑھیا، اوہ صحابی نہیں۔ جن نے حضور نوں حیات اچ تکیا، لیکن کلمہ حضور دے وصال توں بعد پڑھیا، اوہ وی صحابی نہیں۔ جن نے حضور نوں تکیا نہیں، پر حضور دے زمانے چ کلمہ پڑھ لیا ہے، لیکن دور ہی کتے رہیا ہے، اوہ وی صحابی نہیں، جیویں نجاشی شاہ حبشہ۔ جس نے حضور نوں تکیا تے کلمہ وی پڑھیا، لیکن حضور دے وصال توں بعد پھر گیا دین توں، مرتد ہو گیا، اوہ وی صحابی نہیں۔ جن نے اتوں پڑھیا تے اندروں نہ پڑھیا، اوہ منافق ہے، اوہ وی صحابی نہیں۔ صحابی کون ہے؟ من لقي النبي صلى الله عليه وسلم مؤمنا به ومات على الإسلام۔ جن نے ایمان دی نظر نال حضور نوں تکیا تے مڑ ایمان تے ہی اوہدی موت ہو گئی، اوہنوں اسی صحابی آہنے آں تے اوہدے اسی ذمہ دار ہاں۔ ہر فتو بکھو نوں تسی صحابہ پا چھڈدے ہو تے آہندے ہو، لو جی، ایہدی گل کرو۔ ایہدی کی گل کریے، پراں چھڈ ہوندے۔ اسی صحابہ دے ذمہ دار ہاں، ہر سجے کھبے بندے دے ذمہ دار نہیں۔ اسی منیا ہے صحابہ نوں، کیوں؟ انہاں حضور نوں منیا۔ ایہہ جیہڑے وچ تہاڈے شکوک و شبہات تے رولے آ کے بندے پا جاندے نیں، رولیاں چ نہ پویا کرو۔ رولا نہیں چنگا ہوندا، شک نہیں چنگا ہوندا عقیدے تے۔ 1400 سال توں جس ویلے دے تہاڈے وڈکیاں کلمہ پڑھیا ہے، آہ جیہڑے بھٹی بیٹھے ہو، جس ویلے دا تہاڈیاں وڈیاں کلمہ پڑھیا، اوہ ایہو ہی نہ پڑھے آندے۔ تے جیہڑے اللہ دے ولی تہاڈیاں وڈکیاں نے آ کے کلمہ پڑھایا، اوہ اس ایہو پڑھایا ہے۔ ہن بدلیا ہے نا، اسے کلمے تے پکے رہیا ہے۔ کیوں؟ اسی کسے مولوی، ذاکر، پیر توں کلمہ نہیں پڑھیا، سانوں کلمہ اللہ دیاں ولیاں پڑھایا ہے۔ میں آہندا ہوناں، بئی تسی انج کرو کھاں، پیڑھیاں تہانوں آندیاں ہونیاں، تے اپنی پیڑھی چوں اوہ بندہ ڈھونڈو کھاں، بئی ایس بندے سانوں پہلی واری ساڈے نسل چوں کلمہ پڑھیا۔ مڈھ دے مسلمان تے نہ ہو نا، پچھے ہی پڑھیا ہے۔ تو جیں تہاڈی نسل وچوں پہلی واری کلمہ پڑھیا ہے، اوہ بندہ کون آ تے اوہنوں کیں پڑھایا ہے تے اس کیہڑا پڑھیا؟ تے جیہڑا اس پڑھیا نا، تے ہن تائیں جتنیاں بندیاں پڑھیا ہے، ساڈیاں نسلاں جو کلمہ پڑھ کے جنت وچ لگ گئیاں، تے اسی وی لنگھ جاساں۔ ہن نویاں پٹولے تے گڈیاں نہ کھیڈو۔ سمجھ آئی ہے کوئی نہ گل؟ ایہہ اللہ دے ولی آئے جنہاں بندیاں نوں دین تے لے آندا۔ انہاں ولیاں دا راہ نہ چھڈیا ہے، انہاں ولیاں دے راہ تے رہیا۔ مین والے ڈونگھے مسئلے نہیں آندے۔ میں تاں سادہ جیہی گل تہاڈے نال کردا پیاں۔ بھئی بیلیو اور ساتھیو، سب توں پہلے رسول اللہ دی آل نے، مڑ رسول اللہ دے ازواج نے، مڑ رسول اللہ دے اصحاب نے، مڑ تابعین نے، تبع تابعین نے۔ میری گل دی ونڈ لو، میں کی آہندا پیا۔ بھلیا، کدی انج وی ہو سکدا اے کہ اسی حضور دا کلمہ پڑھیے تے آل توں منکر ہوئیے؟ انج کیویں ہو سکدا اے؟ اسی آل توں منکر ہونا اے تے مڑ آل نوں مننا کیہ؟ اسی حضور دی آل دے منکر نہیں، پر اک گل میری پلے بنھ لو۔ کی؟ آل نوں مننا ہووے تے منہ صحابہ لوں پھیر کے نہیں منی دا، منہ صحابہ ال کر کے منی دا اے۔ نماز پڑھنی ہووے تے آکھی دا نا، منہ طرف کعبے شریف تے، تے نماز اللہ واسطے۔ ایویں آل نوں مننا ہووے تے محبت آل واسطے، پر منہ طرف نبی پاک سرکار دے صحابہ دے۔ او کیویں آہندے نیں، کنڈ کر نہ توں پنجاں نوں، منہ پھیر نہ یاراں توں۔ منہ نہیں پھیرنا بھائی سوہنیا، منہ نبی سوہنے دے صحابہ ال رکھنا تے دل وچ حضور دی آل دی محبت رکھنی۔ او ساڈے ورگا وی کوئی اے؟ اسی حضور دی آل دے وی نوکر ہاں، حضور دے صحابہ دے وی نوکر۔ رولا پے گیا۔ کی رولا اے؟ اک بندے آکھیا وئی لاہور دا کرایہ اے 10 روپیے، دوجے آکھیا 5 روپیے۔ ہن کیہڑا لے جانا چاہیدا؟ 5 لے کے ٹرنا اے کہ 10؟ او بھائیا، 10 لے لینے آں، جے 5 چلدے ہوئے تے 5 بوجھے چ نہیں ہونے۔ اک گار آہندا اے صحابہ نوں منیا پار جانا اے۔ دوجا آ جیہڑے آ بیلی ساڈے نیں، آ پنڈی وچ وی نیں تے آ تبلیغ تبلوغ وی کردے۔ او آہندے نیں صحابہ نوں منے ہوئے تے پار جانا اے، ساڈے کول صحابہ نیں۔ دوجے آہندے نیں آل نوں منے ہوئے تے پار جانا اے، آل ساڈے کول اے۔ ہاں سنیا، تینوں مبارک ہووے، ساڈے کول آل وی آ تے اصحاب وی آ، جیہڑا چل گیا چل جائے گا۔ کوئی سمجھ آئی اے کوئی نہ؟ تے اج میں تہانوں ونڈ دی گل دساں، ونڈ دی گل اے وے، کلیاں ہک وی نہیں چلنا۔ آل چلنا اے تے تاں وی اوہدی چلنا اے جیہدے دل وچ صحابہ دا پیار ہویا، تے جے صحابہ چلنا اے تے تاں وی تاں چلنا اے جے دل وچ علی دی عشق تے محبت ہوئی۔ ایہہ ایویں بندے روز ڈیرے بندے رہندے۔ اسی رسول اللہ دی آل دے وی نوکر تے صحابہ دے۔ حاجی ٹھیک اے؟ حاجی توں مینوں یاد اے، اس طرح میں توں مینوں تھاں بڑی تے ملیا ایں۔ بڑی یاد آندی او تھاں۔ ہائے ہائے، اللہ سوہنا مڑ اک واری اوتھے لے جائے۔ توجہ ہے بھائی سجن؟ بیلیا اور سجنا، فقیر عرض کردا اے، گل نوں ذہن وچ بہنا اے۔ اصحاب کہف ایہہ اس دور دقیانوس بادشاہ دا دور سی۔ دقیانوس، دقیانوس بادشاہ دا دور سی تے بادشاہ بڑا ظالم سی۔ او جیہڑے کلمہ پڑھن والے آئے، انہاں نوں تنگ کردا۔ ایمان والے، اللہ نوں منن والے، انہاں نوں تنگ کردا۔ او جدوں ضرورت توں باہلے تنگ ہو گئے، او جیہڑے چار آئے، او کٹھے ہوئے۔ کٹھے ہو کے انہاں آکھیا بھئی ایتھوں ہجرت کر جائیے۔ او باہر جنگل ول نکل پئے، بئی کسے جنگل وچ ٹر جانے آں تے اوتھے اپنے رب دی یاد وچ رہواں گے۔ ایہہ سانوں بندہ ایتھے بادشاہ راہن نہیں دیندا۔ او ٹردے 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 جس لے جنگل وچ گئے، اگے اک بھیڈاں پیا چھیڑدا تے نال اوندا کتا۔ کتے ویکھیا بئی کوئی اللہ دے ولی پئے جاندے۔ او کتا انہاں دے نال ٹر پیا۔ ولیاں جدوں ویکھیا بئی کتا وی ساڈے نال آ گیا، سدیا اسی کوئی نہیں، تے اللہ سیان چا کرائے تے بھاویں کتے نوں کرا چھڈے۔ تے گل سیان دی۔ اللہ والیاں کہیا، او کتیا، پراں ٹر جا۔ توں بولنا اے، بولنوں تسی رہندے نو۔ تے سن، سانوں ڈھونڈن والیاں پچھوں ڈھونڈ کے ساڈے کول آ جانا اے، کیوں ساڈی وی لاد کراؤ؟ کتے آکھیا، اللہ دیاں پیاریاں ہو، تہاڈے مگر ایسے توں ہی تے ٹری دا اے، بئی تسی جیہڑیاں عادتاں نہ چنگیاں ہن، او بدل چھڈدے ہو۔ کوئی گل دی سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ اللہ والیو، تہاڈے پچھے تاں ٹری دا ہے، تسی عادتاں بدل دیندے ہو۔ اللہ دے ولی اگے اگے نیں، کتا پچھے پچھے وے۔ ولی غار دے اندر نیں، کتا غار دے باہر بیٹھا ہویا ہے۔ ایہہ فیر درویشاں دا اپنا انداز تے طریقہ سی۔ درویش غار وچ بہہ گئے۔ اے ہیٹھاں کر لا، اگے تینوں مولوی صاحب وی سمجھایا ہے، میں تقریر سن، توں مڑ موبائل کڈھ لینا۔ ہک تے موبائل سانوں لے دے کے بہہ۔ مینوں اج پیا ہک بندہ وکھیندا، نماز میں پیا پڑھدا، محراب وچ تے سجدے پئے وی فوٹو، رکوع وچ وی فوٹو، اتاں ہوندیاں وی فوٹو، انج کردیاں وی فوٹو، انج کردیاں وی فوٹو۔ میں آکھیا، یار، کسے تھاں تے رہن وی دتا کرو۔ سانوں تے فوٹو لے دے کے بہہ گئے۔ اونا ثواب نہیں دیندا جتنا گناہ سر چاڑھ کے گھروں گھر ہونے آ۔ او پترا، ہر ویلے فوٹو نہ چھکیا کرو، اے کوئی گلاں سمجھیا کرو میریاں بچیاں۔ گل ول دھیان کریا کرو۔ فوٹو او جیہڑا دل وچ بنیا ہو۔ جو موبائل وچ روکنا لیا ہے، اج تائیں میں نہیں کسے نال سیلفی لئی۔ واگا میں ادھر تیری سیلفی۔ میں اک بندے نہیں آکھیا، بہو رام، میں تیری سیلفی لینی ہے۔ جڈے بندے نوں وی ملیا، ہن بندہ جو ہے تے ملیا، سبحان اللہ، زیارت کیتی ہے یا ملیا تے ٹھیک۔ پورا ہو جی تے میں سیلفی لینی۔ زمانے دے کملے۔ اگے پیراں نوں بندے ملدے آ، میں روز آنا۔ او آندے آ جی، کوئی ساڈے ول نظرِ کرم کریا۔ ہن موبائل اگے کر کے آندے، نہیں تے نظر کریا ہے۔ موبائل آ، بس چھکنی ہے، ذرا آئی تے نظر کریا۔ میں کہیا، بھلیا، کجھ نظراں چ اثر کوئی نہ، کجھ جیہڑی کوئی اثر ہا، او وی چوا کے موبائل تے دھرا چھڈی، کجھ اپنے اتے رہ رہن دیو آ۔ موبائلاں تے نظراں دے سارے۔ مولوی وی اوہ جے مارکیٹ چ آ گئے، انہاں دا دل کردا ہے اسی خارش وی کریے تے وی موبائل تے چڑھی ہووے۔ وہ مولوی صاحب خارش پئے کردے۔ کوئی سمجھ آئی ہے کوئی نہ گل؟ ایسے ایسے کرماں والے پیر تے مولوی مارکیٹ وچ اویلیبل نیں، او اتنی مارکیٹنگ کردے نیں۔ بس ہی خارش کریے نا تے موبائل وچ آ جائے۔ جے اسی اس پاسے ہوویے تے اے وی سٹیٹس اپلوڈ ہویا ہوئے، مرشد پاک پاسا بدلیا۔ ادوں جے اس پاسے ہوویے تے ادلا فوٹو وی چڑھ جائے، ہن مرشد ہوراں اس پاسا بدلاؤ۔ او خدا دیاں بندیاں ہو، دین اے نہیں، دین سمجھن دی کوشش کریا کرو۔ ہن میں تہانوں ایہہ وی گل دسنا، میرا مزاج نہیں ہے، میری طبیعت نوں آ سوال جواب مناظرے موافق نہیں ہوندے۔ میں ایہہ کسے دور وچ بڑے شوق نال کم کردا رہیا۔ آؤ تے مناظرہ کریے تے آؤ۔ میں محسوس کیتا ایندے وچ فائدہ کوئی نہیں۔ ایہدے وچ دین دا نفع نہیں ہوندا، دین دا نقصان ہوندا۔ اس توں میں او کم سارا، او جٹ آندے ہوندے نیں، بس او رچھ ویچ چھڈیا۔ ایہہ چھڈ دیو، ایندا کوئی نہیں فائدہ۔ لیکن اگر کسے معلومات لین واسطے، علم واسطے پچھنا ہووے تو اوہنوں مڑ دس وی دینے آں جی، فیر علم وی۔ تے عجیب پتراں او دور آ گیا ہے۔ دین نوں کتھے لے آئے آں اسی؟ کیا رسول اللہ دا دین صرف باغ فدک ہے؟ کیا رسول اللہ دا دین صرف اس گل تے آ گیا کہ حضور دیاں بیٹیاں کتنیاں ہن؟ کیا دین صرف ایہہ رہ گیا کہ فلانے دا جنازہ کس پڑھیا تے فلانے دا کس پڑھیا۔ ہاں، ایہہ اصل دے اندر ساڈے نال جیہڑا مسلماناں نال سازش ہوئی ہے نا کہ انہاں نوں فرقیاں چ تقسیم کرو، اوہ سازش کامیاب ہو رہی ہے اور ساڈے فرقے بن گئے۔ ایتھے اک پنڈ ہے، آ سکھے کے دوراں نکلیے نا، ناں میں نہیں لیندا۔ اوتھے شیعہ سنیاں دا مسیت دا رولا پے گیا۔ شیعہ آکھیا مسیت ساڈی ہے تے سنیاں آکھیا ساڈی ہے۔ دوواں گھراں مینوں ثالث من لیا بئی جیہڑا شاہ ہوری فیصلہ کر دین اوہ منظور ہے، بئی مسیت کنہاں نوں دی۔ میں انہاں دا اوتھے ڈیرا بنھن گیا مسیتے تے، مسیت بندیاں نال بھری۔ ایں پچھلیاں سیڑھیاں تائیں ملک بیٹھا ہے۔ ہک وچ بڈھڑا جیہا، اس آکھیا، شاہ جی، ایہہ جیہڑے ونڈن آئے آ نا دوواں گھراں نوں مسیت، ایہہ یا عید تے آؤندے آ تے یا اج آئے آ تے ونڈن ہی سارے آئے آ۔ تے انہاں ونڈ کے دوواں گھراں مڑ کوئی نہیں آؤنا۔ ونڈن واسطے، مسیت ونڈن دا رولا ہووے تے اسی آ جانے آں، مسیت وچ نماز پڑھنی ہووے تے اسی نہیں آؤندے۔ یعنی اسی لڑائی والے کماں تے، اور اوہ وی مذہبی لڑائی ہووے نا، تے اوہدے تے ساڈا بڑا مائنڈ چلدا ہے۔ اک بندہ ہے، اوہ حضور دیاں بیٹیاں نوں مندا ہے، دوجا آہندا ہے میں نہیں مندا، تے چپ کر کے اپنے طریقے تے دوویں گھر ٹرو۔ رولا کی ہے؟ جیہڑا اک مندا ہے، اوہ اک نوں منی چلے، جیہڑا چونہہ نوں مندا ہے، اوہ چونہہ نوں منی چلے۔ اگاں چپ کر کے منی جاؤ، دوجیاں نوں کیوں منیندے ہو دھکے نال؟ درمیان کی دوویں نہیں رہنا چاہیدا، اک پاسا چنگا ہوندا ہے۔ چلو، میں تے اگے آکھیا ہے، بس ساڈا کم دسنا ہے، تے میں دس دیاں گا بیٹا، لیکن ایہہ کوئی رولے نہ ہے جنہاں تسی پے گئے ہو۔ تسی پچھنا پئے جی۔ اوئے بچیاں، میں تے مڑ وی ایہی آہنا، بھئی انہاں کماں نہ پویا کرو۔ اللہ دے دین تے عمل کریا کرو، اللہ دے دین تے عمل کریا کرو، اللہ دے دین تے ٹرو۔ اللہ دا دین چنگا ہے۔ جیہڑا بندہ ایہہ رولے پیندا ہے نا، اوہ اصل دے اندر دین دا فائدہ نہیں کر رہیا، اوہ اپنے جذبات دی تسکین چاہندا ہے، بھئی میرا موقف سچا ہے تے دوجے غلط نے، اوہ تہانوں لڑا رہیا ہے۔ لہذا ایسی گل نہ کرو۔ بڑا سادہ جیہا گل ہے۔ میں آیا تقریر کرن، ساریاں بندیاں نوں پتہ ہے شاہ ہوری بڑے سنی نے پکے۔ میں تقریر سنن تاں جاواں جے میں سنی ہاں تے۔ تے جے کوئی شیعاں دا ذاکر آیا ہووے تے سنیاں نوں پتہ ہے بھئی انہاں ذاکر سدیا ہے، اس اپنے مسلک دی تبلیغ کرنی ہے، مینوں اوہدے جان دی کیہڑی لوڑ؟ 16 آنے گل۔ بس جدوں اساں کسے دی گل مننی نہیں، ساڈا انہاں نال واہ کوئی نہیں، تے سانوں اوہدے جان دی لوڑ کیہڑی ہے؟ اپنے تے رہو چپ کر۔ اپنے اپنے عقیدے تے، اپنے اپنے راہ تے چپ کر کے ٹرو۔ اسی جیہڑے تے ٹرے ہاں، اسی 16 آنے صحیح ٹرے ہاں اپنے تے۔ گل آ ہے، اسی جیہڑے تے ٹرے ہاں، سانوں لگدا ہے بس صحیح ہے۔ تے جنہوں لگدا ہے نہیں صحیح، اوہنوں جیہڑا صحیح لگدا ہے، اوہدے تے بھج وگے۔ کوئی رولا ہے بھائی؟ اوہنوں لگدا ہے آہ تہاڈا نہیں صحیح، آہ صحیح ہے، تے اوہنوں اوہدے اتے چھٹی ہے ٹرن دی، اوہ ٹرے۔ لکم دینکم ولی دین، تہاڈے واسطے تہاڈا دین تے ساڈے واسطے ساڈا دین۔ لڑائی کیہڑی؟ خیر دوستو، پھر بھی میں عرض کر دینا، اہل سنت و جماعت دے عقیدے وچ باغ فدک ایہہ صدقہ ہے۔ حضور نے فرمایا، اسی جو چھوڑ جائیے اوہ صدقہ ہے۔ آل محمد نوں صدقہ نہیں جائز۔ باقی دو موقف نے۔ اک موقف ایہہ وے کہ بی بی پاک دربار وچ گئے نے، انہاں جا کے منگیا ہے، انہاں نہیں دتا۔ اک موقف ایہہ بیان کیتا۔ میرا موقف ایہہ وے، میں سید ہاں، فاطمہ زہرا پاک دا بیٹا۔ دنیا ایدوں ایدے ہو جائے تے میں ایہہ کوئی نہیں مننا بئی اوہ کسے دربار وچ گئے نیں تے انہاں منگیا ہے۔ منگیا نیں، لکھیا ہے، اودے لکھیا ہے، اودے لکھیا ہے۔ میں آکھیا جی لکھیا رہوے۔ میں ایہہ گل نہیں مندا۔ اوہ آہندے نیں اوہدی کتاب وچ لکھیا ہے، اس کتاب وچ۔ میں آکھیا بھائیا، ہزاراں وچ لکھیا ہووی دا۔ کونین دے جیہڑے وارث نیں، انہاں کسے کولوں جا کے کی شے منگنی ہے؟ اسی آہنے آں اوہ کائنات دے وارث نیں، ہن وی اسی انہاں کولوں منگنے آں، انہاں دے صدقے منگنے آں، انہاں دے ناں تے ہن وی سن ڈھیندا پیا ہے۔ انہاں اوہ کی کسے کولوں جا کے منگنا؟ اوہ وی مڑ دربار وچ جا کے تے کھلو کے منگنا بئی سانوں دیو۔ تے جنہاں دا ایہہ ذہن ہے، اوہ ایتھے کھلوتے رہن، اسی ایتھے کھلوتے ہاں۔ میرے نبی دی دھی ایڈی پردے دار ہے، جے اوہدا اک وال ننگا ہووے تے سورج نہیں چڑھدا، انہاں کسے دربار وچ جا کے کی منگنا؟ ساڈا ایہہ عقیدہ ہے۔ اسی اس عقیدے تے ٹرنے ہاں۔ تے جنہاں دا ایہہ عقیدہ ہے، اوہ منگدے رہن، اوہ اس تے رہ رہن، اسی انہاں نوں کی آکھنا؟ کوئی جھگڑا نہیں، بے شک ایہدے تے رہ رہن۔ اسی ایہدے تے کھڑے ہاں کہ منگدا اوہ ہے جیہدے کول تھوڑا ہووے، جیہدے کول نہ ہووے۔ ساڈا عقیدہ ہے، اوہ کیویں ساڈے نعت خواں نعت پڑھدے نیں، علی ورگی کسے دی وی جاگیر وکھا مینوں، آہندے جو انج او، علی ورگی کسے دی کوئی جاگیر وکھا مینوں، جیہدی جاگیر ورگی جگیر ہی کسے دی نہیں۔ انہاں کسے توں جا کے کی منگنا ہے؟ ساڈا ایہہ عقیدہ نہیں کہ اوہ منگن والے، ساڈا عقیدہ ہے کہ اوہ عطا کرن والے۔ میرے بیٹے، ایہدے اتے میری گل سنو۔ علی پاک کول اک منگتا آیا، اس آکھیا، جی مینوں روٹی چاہیدی۔ قطار 100 اٹھ دی آہی۔ کوئی سمجھ آئی ہے کوئی؟ قطار کنی آہی؟ 100 اٹھ دی، تے مال نال بھریا آ۔ ہن 100 اٹھ دی جے قطار ڈٹھی ہووے، 100 اٹھ دی، اوہ مال ڈٹھا ہووے، فیر پتہ ہووے۔ 100 اٹھ دی قطار ہے اور مال نال بھری ہے، تے منگن والے اک روٹی دی منگی ہے۔ منگن والے اک روٹی دتی ہے جی، روٹی چاہیدی ہے، سوال روٹی دی، آواز دتی ہے، روٹی چاہیدی ہے۔ علی پاک نے فرمایا، اے کمبر، ایہنوں روٹی دے۔ اس آکھیا، جی روٹی تے اٹھ تے پئی ہے۔ فرمایا، اٹھ تے؟ انہاں آکھیا، جی اوہ پچھلی قطار دے پچھلے سرے تے۔ فرمایا، ایہنوں قطار ہی دے چھڈ۔ ہن منگن والے روٹی دتی ہے، انہاں روٹی دے بدلے چ قطار دے چھڈی ہے۔ اوہ دین والے نیں یا منگن والے؟ بھئی ایہی تے سمجھ نہ لگی۔ جیہڑے روٹی منگن والے نوں قطار پھدا چھڈدے نیں، انہاں کسے توں کی منگنا ہے؟ میرے مرشد مولا علی سرکار تشریف فرما نیں۔ بندہ آیا، اس آ کے تے سوال کیتا، یا علی، میریاں کچھ ضرورتاں نیں، پوریاں ہو جان۔ سرکار زمین تے تشریف فرما ہے، اک پتھر دا گیٹا پھدیا ہویا۔ اوہ منگن والے ویکھیا بئی پتھر دا گیٹا پھدیا ہے مولا نے۔ اینج پھد کے سائیاں فرمایا، جا لے جا۔ اس آکھیا، بئی پھدیا تے گیٹا نے پتھر دا۔ جدوں اس باہر لے جا کے ہتھ کھولیا تے ہیرا چمکے پیا۔ جنہاں دی اک پھوک پتھر نوں ہیرے چ بدل چھڈے۔ کسے توں کی آکھنا، بس سانوں دیو تے اسی منگن آئے۔ اوہ آہندے جی اس کتاب وچ لکھیا ہے۔ اوئے آلِ محمد نوں کتاباں وچوں مننا ہے؟ اوئے بس کر اے صوفی، تسی سدیا کرو مولویاں نوں، تے مولویاں کولوں مسئلے سنیا سنایا کرو۔ میں نہیں مولوی تے نہ مینوں مولویاں والے مسئلے آندے ہے۔ چپ کر کے حضور دا دین سدھا سدھا سمجھیا کرو۔ مولوی سدیا کرو تے مولویاں نوں آکھیا کرو اکی دوجی نوں مسئلے دسن۔ ساڈا مسئلہ حل ہو گیا ہے۔ ساڈا مسئلہ حل ہو گیا ہے، سانوں مسئلے دی لوڑ کوئی نہیں۔ اسی منن والے ہاں حضور دی آل نوں وی تے حضور دی ازواج نوں وی تے حضور دے صحابہ نوں وی۔ ایہہ رولیاں والی منزل پہلی ہوندی ہے۔ اسی اوہدے توں اگاں لنگھ آئے ہاں، ہن تسی مڑ سانوں پچھاں سدے ہو۔ بھائی دے آؤ جی مسئلے کریے۔ مینوں کوئی مسئلیاں دی لوڑ نہیں۔ میں نہ مسئلے سن کے کوئی شیعہ ہوندا ویکھیا ہے تے نہ مسئلے سن کے کوئی سنی ہوندا ویکھیا ہے۔ جنوں اللہ ہدایت دیوے اوہ اودے رہندا ہے، جنوں اللہ ہدایت دیوے اودے ہو جائے۔ مسئلے سن کے کون ہوندا ہے؟ مسئلیاں نال ہوندا ہوندا تے جتنے مولوی دلیلاں دے چھڈے، مڑ بندے سارے انج دے انج نہ ہو جاندے۔ مسئلے سن کے بندے آکھے لگدے ہوندے تے ساڈے آکھے لگ کے کوئی مسیتے ہی آ جاندا۔ کدی منی ہی نہیں۔ اوہ اپنی مرضی بندے کردے نیں، مسئلیاں نال ایڈے کوئی۔ تسی ویہلے جٹ ہوندے ہو، حقے تے بیٹھے ہوندے ہو تے مسئلیاں لگ پوندے ہو، ہور تہانوں کوئی نہیں گل آندی۔ بھائی چلو ہن ایتھے حقے تے بیٹھے آں، چلو جٹ مسئلیاں نوں دباں دے لئیے۔ آ بھائی، انج نہ کریا کرو، ایہہ دین نوں دین رہن دیو۔ اللہ ساڈے تے راضی ہووے، اسی کیہڑے پاسے ٹر پئے آں؟ میں نالے مسئلے بیان کرنے چھڈ دتے۔ میرے کولوں نہ سنیا کرو ایہو جیہے مسئلے۔ میں تبلیغ کرن والا بندہ، بس ہو گئی میری، میں رج گیا۔ جیں کوئی پچھنا ہووے، اوہ میرے کول آ جائے، اوہ وی سنی۔ کوئی سنی بندہ ہووے تو اس اپنی تسلی واسطے کوئی گل میرے کول پچھنی ہووے تو پچھ لے۔ میں کسے نال مناظرہ مقابلہ کردا ہی نہیں، مزاج نہیں انج دا۔ تبدیل میرا ذہن، مائنڈ اس چیز توں اگاں نکل گیا۔ ایہہ ساری سازش ہے اسلام دے خلاف۔ ایہہ اسلام دے خلاف سازش ہے کہ انہاں نوں تقسیم کرو، لڑاؤ انہاں نوں۔ اور اسی اس چیز نوں سمجھدے۔ جدوں کافر تہانوں مارنا ہے نا، مثلاً افغانستان وچ جدوں امریکہ حملہ کیتا ہے، انہاں بمب سٹن لگیاں پچھیا بھئی ہیٹھاں کنہاں دا گھر ہے؟ چار دھیاں والے ہو کہ اک والے ہو؟ تسی اس گل نوں غور کرو۔ انہاں سٹ کے آکھیا، جیہڑا محمد رسول اللہ پڑھدا ہے، اوہنوں بھسم کر دے۔ اسی اس رولے چ پئے آں، ہاں بھائی، توں مزاراں تے جانا چاہیدا یا مزاراں تے نہیں جانا چاہیدا۔ اے میرے ساتھیو، میرے بیلیو، حضور دے دین تے آرام نال چلو۔ جیہڑے بچے نوں کوئی مسئلہ ہووے، میرے کول آ کے بہہ کے اپنا پچھ لو، کسے عالم توں، کسے صوفی کولوں بہہ کے پچھ لیا کرو۔ آ ایدھلی گل کر تے ایدھلی گل کر، چھڈ دیو۔ ساڈے عقیدے وچ بی بی پاک کو نہیں گئی۔ ساڈے عقیدے وچ اللہ دا قرآن آہندا ہے، "وبناتک ونساء المؤمنین"۔ بناتک جمع دا صیغہ، دا مطلب ہے حضور نوں اللہ نے دھیاں عطا فرمائیاں۔ ساڈا اپنا عقیدہ ہے، اوہ جیہڑا قرآن توں ماخوذ ہے، ایہنوں کسے سانوں نہیں دسیا۔ اللہ دے قرآن دسیا، "یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین"۔ بناتک کا مطلب بیٹیاں توں لدا، بیٹیاں۔ جیہڑے وی تسی بیلی ہو نا محفل کرائن والے، تہانوں وی سمجھ نہیں آؤنی۔ میں ہن کوئی تقریر سوچی آہی، تہانوں اوہ سنانی ہے۔ اوہ تسی ساری مینوں بھلا چھڈی ہے، تے ہن تسی ایداں مینوں لا دتی۔ خرچہ سارا سنی کردے نیں، خرچہ سارا اسی کرنے آں، تے وچوں بندہ اک آہندا ہے، اوہ چھڈ دیو نا، تے مینوں دسو۔ اوہ آہندا ہے بھائی، اوہ آہندے نیں بھائی، میرے کول نئے بندیاں نال گلاں ہوندیاں۔ تسی اوہ نہ آکھو کہ تیریاں اتے کناں دے نیں، جو کرنی جا کردا۔ باہلا ایہہ اس نال میں شیعہ ہوں۔ تے انہاں آکھیا، بھائی ہو جا۔ لے ہور۔ ایہہ ہی نہیں مطلب، شیعہ ہونا ہی۔ بھائی میں ہوں ہاں، ست بسم۔ ایہہ ہی ہونا ہے نا۔ تے جے کسے آکھیا میں سنی ہوں ہاں، ست بسم اللہ، ہو جا۔ کیہڑا رولا ہے؟ جدوں تساں انج آکھنا ہے نا، جیہڑیاں ہونا انہاں ہو جانا ہے، دوجیاں کھلو جانا۔ آ جیہڑا آہندا میں ڈگوں ہاں، میں ڈگوں ہاں، تے انہاں آکھیا، واگا ڈگدا کیوں نہیں؟ سن کی توں وقت نوں پایا ہے؟ چھڈو پراں گا، ایہہ کیہڑا رولا ہے؟ ساڈے لو جو کسے دا دل کردا ہے، اوہ ہو جائے۔ اللہ سنی ماواں نوں سلامت رکھے۔ آ وڈے لے چار پنج ہور چھوہر پیدا ہو پونے، لے اوہدی تھاں تے کوئی انہاں وچوں ہو جائے۔ کوئی سنی گھٹدے پئے؟ 70 سال ہو گیا پاکستان بنیا، کدی ویکھیا بس سنی تھوڑے ہوئے؟ آبادی ودھی جاندی۔ آ تسی دور چھڈ دیو، پنڈی بھٹیاں جا کے گنو شہر وچ ساریاں توں باہلیاں مسیتاں کنہاں دیاں؟ تے مڑ گھٹیاں تے کوئی نہیں۔ اگے نالوں کوئی ہر سال اک ادھی ودھی پئی ہے۔ تے کیہڑے چکر نوں پئے ہو تسی؟ جے کسے بچے دا دل انج کردا ہے بھئی میں اوس پٹڑی تے چڑھنا ہے، تے انہاں آکھیا، پترا آگا چڑھ جا۔ ہاں۔ کروں گا۔ تساں جیہڑے پھتے گیانے ہو، تسی آہندے ہو ایتھے کھیڈ کھڈا کر۔ لے آ گل ای۔ بس تقریر اسی اک بندے واسطے کرائی۔ دوئے نال تے سنین نہ دیو۔ بھائیا، میرا تے ادھا گھنٹہ لگ گیا۔ 25 منٹ جے رہندے نوں، تسی انج رولے چ لگائے تے تاں وی لگ جانے، تے جے تقریر چ لگائے تاں وی لگ جانے۔ آؤ۔ ہاں۔ لے آ گل ہے تے میں ایہہ تے اگے دسوں گا۔ میں وی انج ہی آہنا جیویں توں آہنا۔ ایہہ میری مندے نہیں پئے۔ باجی دے کسے لگنا ہیگا، لگن دیو کھاں۔ موجاں لے، سانوں اپنی گل کرن۔ اے مولوی، ایہہ دوویں گھر نیٹ تے نہ چڑھیا، پھتے کی رولا پیا رہیا۔ سبحان اللہ، واہ جی واہ۔ ہاں۔ واہ سجنا واہ۔ سن بھئی گل۔ توجہ کرو میرے آل بیلی۔ اے عزیزانِ ذی وقار، اللہ دے درویش جا رہے نیں، اللہ والیاں دے پچھے کتا ٹریا اے۔ اللہ والے فرماندے نیں، او کتیا، پچھاں ٹر جا، تیری عادت بولنا اے۔ تے کتا زبان حال نال بول کے آہندا اے، نہ میں بولاں تے نہ منہ کھولاں، تے نہ میں شور مچاواں۔ اللہ دے ولیاں سنگ رہ کے میں وی بخشیا جاواں۔ جیہڑا ولیاں نال رل جائے، اللہ اوہنوں بخش چھڈدا اے۔ عزیزانِ ذی وقار، او کتا غار دے باہر بہہ گیا، ولی اندر سوں گئے۔ آ سنی عقیدہ جیہڑا قرآن وچ ہے، اللہ دے ولی سوں گئے۔ 300 سال تے مڑ 9 سال۔ ترے صدیاں لگیاں ستیاں۔ اللہ دا قرآن آہندا اے سورۃ کہف اے، اتے مڑ 900، زادوا تسعا۔ 300 سال تے مڑ 9 سال ولی غار وچ ستے رہے۔ سورہ کہف دے اندر اللہ فرما رہے۔ توجہ ہو گئی؟ آ بہہ جاؤ۔ تسی ٹنڈاں بنھدیاں وار لگا چھڈنی اے، سٹن دے سگا، کسے پاسے دھیان وی کیتا کرو۔ اس گل دا پتہ اے نا، ٹنڈاں بنھدیاں وار لگا چھڈنی۔ اللہ۔ سجنا، او پتر، کی گل اے؟ تھوڑا جیہا رہیا رہن دیو آ۔ ایڈا وی پیراں نہ تسی سوہل بناؤ بھئی جھٹ دھپ وی نہیں جھلیندی۔ جھٹ لگ پئی تاں کی؟ اللہ اکبر۔ لو جی، اللہ دا قرآن میں آ گیا، میں کہیا چلو ایہہ کھول لیندے آں۔ جدوں، ہاں، آ گیا۔ اللہ فرماندے نیں، 300 سال، بلے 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 بلے، اتے 9 سال اوہ ولی اللہ دے ستے رہے۔ ولبثوا فی کہفہم 300۔ اللہ قرآن وچ فرماندے نیں، ولبثوا فی کہفہم 300۔ 300 سال اللہ دے ولی غار وچ ستے رہے۔ پھر فرمایا، مائۃ سنین وزادوا تسعا، وازدادوا تسعا۔ 9 سال مڑ لگ گئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ترے صدیاں ستے تے اتے مڑ 9 سال ستے۔ جی، ولبثوا فی کہفہم 300 سنین وازدادوا تسعا۔ میرا اللہ فرماندا اے، اللہ دے ولی 300 سال ستے، اتے مڑ 9 سال ستے۔ اینا چر جدوں ولیاں لیا نا سوں، پھر اللہ اٹھایا۔ ذرا غور کرنا، 300 صدیاں لنگھ گئیاں تے 900 مڑ اٹھے۔ تے ستے جدوں اندر گئے، ایہہ ہن رمز اے۔ تے غار دا منہ آ ایدے، جدوں دیہوں چڑھدا اے، دیہوں چڑھیا تے روشنی اندر آئی۔ جدوں روشنی آئی نا اندر، سانوں دھپ لگے تے اسی اگے کر لیا۔ جدوں ولیاں نوں دھپ لگی تے اللہ سورج نوں آکھیا، بس تھوڑا جیہا سجے پاسے ہو جا، میریاں ولیاں نوں دھپ نہ لگے۔ اللہ دا قرآن اے، اللہ فرماندے نیں، وتری الشمس اذا طلعت تزاور عن کہفہم ذات الیمین۔ اللہ فرماندے نیں، توں سورج نوں ویکھیں گا جدوں اوہ چڑھدا اے نا، تے میرے ولیاں نوں دھپ لگے تے اللہ فرماندا اے، ذرا ایدے سجے ہو جا۔ اوہ ایدوں دی ہو کے لنگھدا اے۔ اللہ اپنے ولیاں واسطے سورج دا راہ بدل چھڈدا اے۔ ولیاں نوں اللہ دھپ نہیں لگن دیندا۔ سیانے بندیو، آ راتی سمیے تے تھوڑا جیہا 2 گھنٹے باہلے سمیے تے پاسے پرٹدے او نا، درد ہوندی اے۔ تو سوال ذہن چ آیا بھئی، مڑ انہاں نوں درد کوئی نہیں ہوندی، اینیاں صدیاں ستے رہے۔ میرا اللہ قرآن وچ فرماندے نیں، ونقلبهم ذات اليمين وذات الشمال۔ میرا اللہ فرماندا اے، میرا اللہ فرماندا اے، میں اپنے ولیاں دے سجے پاسے وی بدلنا، کھبے پاسے وی بدلنا۔ 309 سال ولی غار چ سوں کے اٹھے نیں، نہ کپڑے خراب ہوئے نیں، نہ وجود جیہڑا والاں نوں تیل لگا نا، اوہدی چمک ضائع ہوئی اے۔ گل حوصلے نال سنن والی۔ کاہل کیہڑی اے؟ بندہ تیل لاوے تے کنے جے تیل رہندا اے؟ کپڑے کنا چر صحیح رہندے؟ بھئی وجود کنا چر صحیح رہندا اے؟ 300 سال۔ ولبثوا فی کہفہم 300 سنین۔ 300 سال اللہ دے ولی ستے رہے، وازدادوا تسعا، مڑ 9 سال اتے لنگھ گئے۔ بندے آہندے نیں قبراں وچ بندیاں گل جانا اے، بندیاں دا کوئی حال نہیں رہنا۔ اوئے ہونا انج ای اے، پر ایتھے قرآن نوں پڑھیا۔ اللہ فرماندا اے، میرے پیارے ستے سن تے ترے صدیاں میں انہاں دا وجود خراب نہیں ہون دتا۔ بھلیا، جے میں غار وچ خراب نہیں ہون دیندا تے اپنیاں دا مزار وچ وی نہیں خراب ہون دیندا۔ اے پچھے جیہا اے صوفی بیٹھا اے، اینوں پتہ ہونا اے، اک بزرگ سن دعوت اسلامی دے، انہاں دی قبر کھل گئی۔ انہاں دا کی ناں سی؟ یاد نہیں ہن مینوں، مستحضر فی الذہن نہیں۔ انہاں دی قبر کھلی تے جدوں انہاں دے جا کے چہرے نوں ویکھیا نے، انہاں مڑ دعوت اسلامی والیاں وچ کیمرہ پا دتا۔ حاجی فاروق، اوہ بڑے پرانے بزرگ سن۔ حاجی فاروق صاحب دی قبر کھلی تے انہاں آکھیا، کھل اگے گئی اے، وچ کیمرہ پاؤ۔ انہاں قبر وچ کیمرہ پا کے بندیاں نوں وکھایا، ویکھو محمد مصطفیٰ دے غلام سنی، اینا عرصہ وی لگ گیا تے اجے تائیں عمامے دا what we ڈنگا نہیں ہویا، اوہ وی اسے طرح اے۔ اے نہیں محمد کریم دے سچے تے سچے غلام۔ ترے صدیاں غار چ لنگھ گئیاں۔ حضرت عزیر علیہ السلام، اللہ دے نبی نے حضرت عزیر، اللہ دا قرآن اے، حضرت عزیر علیہ السلام سرکار فلسطین دے کولوں لنگھے، بخت نصر نے حملہ کیتا تے سارا شہر تباہ کر چھڈیا۔ حضرت کولوں لنگھے، حضرت عزیر۔ جدوں سرکار کولوں لنگھے نا تے ویکھیا تے سوچیا، با اللہ سوہنیا، ایہہ پنڈ مڑ وس پوسی۔ اودوں انج روٹی رکھی کول، روٹی تے انگور نچوڑے انج اتے انج کر کے، بئی تھوڑی جیہی نرم ہو جائے تے میں مڑ کھا لینا۔ آپ انج بہہ گئے تے گدھے تے سوار اے، کھوتا جیہنوں سدنے آں۔ اوہ انج رخ تے ایس پاسے بنے ہوئے تے روٹی ایس پاسے تے آپ انج ڈھوں لائی ہونے تے اللہ نیند طاری کیتی۔ 100 سال حضرت عزیر ستے رہے۔ انج ستے، اللہ دا قرآن آہندا اے، 100 سال لنگھ گیا۔ جدوں 100 سالاں توں بعد اٹھے، اللہ فرمایا، عزیر پیارے، کم لبثت، کنا چر ستے رہے؟ انہاں آکھیا، لبثت یوما او بعض یوم۔ یا اللہ، جس لے میں ستا اس لے دیہوں چڑھدا پیا تے ہن لہندا پیا۔ دیہاڑی بندی اے یا ادھی بندی اے، میں اینا ای ستا۔ اللہ فرمایا، عزیر پیارے، بل لبثت 100 عام، تسی 100 سال ستے رہے او۔ اللہ سوہنیا، 100 سال لنگھ گئے ستیاں۔ فرمایا، فانظر الی حمارک، اوہ جیہڑا گدھا بنھیا ای، اوہدے لو ویکھ سوہنیا۔ اودوں ویکھیا اوہنے تے اوہدیاں ہڈیاں وی بھربھریاں ہوئیاں پئیاں۔ 100 سال جو اک جگہ تے بجھیا، اوہ مڑ مر گیا، مر گیا تے اوہ مڑ اوہدیاں ہڈیاں وی بھربھریاں ہو گئیاں۔ یا اللہ، ایہہ تے مر گیا، فیر میں کیویں صحیح ہاں؟ فرمایا، فانظر الی طعامک، سوہنیا، اپنی کھانے ولوں ویکھو نا، جیہدے نوں اج انگور نچوڑ کے رکھیا نے، بس تھوڑا جیہا روٹی نرم ہو جائے تے مڑ کھانا۔ 100 سال لگ گئے، اجے روٹی صحیح اے۔ فانظر الی طعامک و شرابک لم یتسنہ۔ اللہ فرمایا، سوہنیا، 100 سال لنگھ گئے تے جیہڑی روٹی نوں تہاڈا ہتھ لگا سی، میں تے اوہ روٹی خراب نہیں ہون دتی، تہاڈا وجود کیویں خراب ہو سکدا اے؟ مسئلہ سوہنا سجنا، جیہڑی روٹی نوں اللہ دے محبوباں دا ہتھ لگ جائے، اوہ روٹی خراب نہیں ہوندی۔ جیہڑے ہتھ اللہ دے پیاریاں چ ہتھ دے جان، اوہ ہتھ کدی خراب نہیں ہوندے، اللہ انہاں دا راکھا ہو جاندا۔ تاں ہی تے اسی اللہ دے درویشاں نال اپنا ہتھ پھدینے آں۔ او ساڈا وی پھد لیا، ساڈا وی پھد لیا۔ جنہاں پھدا چھڈیا، او سلطان باہو آکھیا، جدوں دا مرشد ملیا باہو، میرے مک گئے کل عذابے ہو۔ میرے سارے رولے ہی مک گئے۔ سجن، اللہ فرماندے نے، وقلبهم باسط۔ او غار دے وچ ہے تے کتا غار توں باہر آ۔ اللہ کتے دا ذکر قرآن وچ کیتا ہے۔ ویسے سیانے بندے ہو، گلاں تے غور کریا کرو۔ جیہڑا کتا غار توں باہر ہووے، اللہ تے اس کتے دا وی تذکرہ قرآن وچ کیتا ہے۔ تے جیہڑا محمد عربی دے مزار وچ حضور دے نال ستا پیا، او صدیق و عمر کتنی شان والے ہون۔ اسی صحابہ کرام علیہم الرضوان نوں تاریخ دیاں کتاباں وچوں نہیں منیا، اساں قرآن وچوں منیا۔ اے میرے عزیز، آ غلام شبیر، آ بچے، اے ساڈے مرید نے، اج دے دور دے مرید نے۔ آ صوفی حضرت کہڑے شریف دا مرید ہے، آ صوفی جیہڑا اے مرید ہے مولانا محمد الیاس قادری صاحب دا، قبلہ دا، اے انہاں دا مرید ہے۔ اے اج کل دے مرید نے۔ اے مرید ہوندے نے تے آہندے نے بھئی اسی پیراں دے لڑ لگے ہاں، کوئی ساڈے وچ تبدیلی آئے گی، کوئی ساڈے وچ بہتری آ جائے گی۔ تے جیہڑے محمد عربی دے مرید ہے تے سوہنے نبی دی جنہاں بیعت کیتی، جیہڑے حضور دے لڑ لگے ہے، انہاں بندیاں دا کی رتبہ تے شان ہوئے گا؟ سانوں انہاں نال ڈسکس انہاں نال کرنے دی لوڑ کیہڑی؟ اے عزیزان ذی وقار، ساڈا عقیدہ ہے وے، اک بار جو ان کو دیکھتا ہے حقدار جنت کا ہوتا ہے، پھر ان کو بھلا ہم کیا سمجھیں جو یار کے گھر میں رہتے ہیں۔ انہاں نوں اساں کی سمجھیے جیہڑے حضور دے حجرے وچ ستے پئے؟ محمد کریم دی پاک بارگاہ وچ حضور دے روضے دے وچ ستے پئے۔ اور میں تہانوں اک ہور گل دساں، امام حسین دا روضہ میں گیا، اوتھے ویکھیا۔ میں امام پاک دے روضے دی زیارت کیتی۔ اعتبار کرو میرا، میں سید ہاں۔ امام حسین دے روضے وچ وی رسول اللہ دے صحابی دا مزار ہے۔ تے ایڈا سوہنا بنیا ہے، میں ویکھیا بھکھ لاہندی ہے۔ انہاں دا نام ہے حضرت حبیب ابن مظاہر۔ انہاں دا امام پاک دے روضے دے وچ مزار بنیا ہے، جویں حضور دے روضے وچ ابوبکر دا بنیا ہے۔ ہن نانے دی قبر نال وی صحابی ہے تے نواسے دی قبر نال وی صحابی ہے۔ نہ نانے صحابی وکھرے کیتے نے تے نہ نواسے کیتے نے، اسی کدے وکھرے کریے؟ ساتھوں نکھیڑا ہوندا ہے۔ نہ بھائیا نہ، ایہہ نکھیڑا نہیں ہوندا۔ رسول اللہ سرکار دی پاک آل جدوں کربلا وچ شہید ہوئی نے، اودوں وی صحابی نال ہے جن دا نام حبیب ابن مظاہر ہے۔ چٹی داڑھی والا رسول اللہ دا صحابی مولا حسین تے قربان ہویا، سائیاں اپنے روضے دے نال اوہدا روضہ وی بنوایا ہے۔ ایہہ او صحابی ہے جن میرے مولا حسین فرمایا، آپ توں بڈھڑا ہیں، بڈھڑیاں اتے جہاد فرض نہیں، توں واپس ٹر جا۔ تے اس بڈھڑے صحابی آکھیا، سوہنیا، جے ہن ٹر وی گیا، 4 سال ہور جی جاساں، جے تیرے نانے پچھیا بھئی میرے پتر نوں کتھے کلیاں چھڈ کے گیا ہے، تے میں کی جواب دینا؟ میں ہن چھڈ کے نہیں جانا۔ او جے رسول اللہ سرکار دے پاک صحابہ، نہ کربلا وچ صحابہ وکھرے نے، نہ مدینے وچ صحابہ وکھرے۔ ہن تے مرید جیہڑے اج کل مرید نے نا، انہاں دی ویلیو ہور ہے۔ صحابی او مرید ہے، جے نبی مکے رہیا ہے تے او مکے رہن، تے جے نبی مکہ چھڈیا ہے تے انہاں وی اپنا گھر، کاروبار، دکاناں، ہر شے چھڈ کے جدے یار گیا ہے، اودے ہی ٹر گئے۔ جدوں حضور دا وصال ہویا ہے نا، اودوں دین مکے تے مدینے وچ رہ گیا سی صرف۔ ایہہ ابو بکر ہے، مڑ عمر ہے، مڑ عثمان ہے، مڑ مولا علی نے، جنہاں نے اپنے مرشد دے دین نوں مکے تے مدینے توں چایا ہے تے پوری دنیا چ پھیلا دتا۔ جدوں دین انج تیزی نال پھیلنا شروع ہویا نا، اس ویلے انگریزاں سوچیا ہے، کافراں، کہ ایہہ مسلمان جے ساڈے نال لڑدے رہے تے انہاں ساری دنیا توں عیسائی انج ہی مکا چھڈنے نے، انہاں آپس وچ لڑاؤ۔ انہاں سازش کر کے مسلماناں نوں آپس وچ لڑا دتا ہے، بھلا ہن آپس وچ لڑدے رہو، ساڈے ول نہ تہاڈا خیال آوے۔ اسی سمجھیا اسی بڑا معرکہ ماردے پئے ہاں، معرکہ کوئی نہ ماردے پئے۔ تہانوں لوڑ ہے کہ رسول اللہ دے دین نوں اپنے وجود تے طاری کرو، مڑ رسول اللہ سرکار دے دین نوں، رسول اللہ سرکار دے جیہڑے دشمن نے انہاں نال لڑن واسطے گزارو۔ دشمن دی سازش نوں سمجھو اور حضور دے دین تے عمل کرنے والے ہو جاؤ۔ میرے ساتھیو، میرے بیلیو، یاد رکھو، میں تہانوں ساریاں گلاں توں بچن دا اک طریقہ دسنا۔ میں جو نتیجہ کڈھیا، اپنا ہتھ کسے ولی دے ہتھ چ پھدا چھڈیا کرو۔ جے تہانوں رولا رہ جائے تے میری ذمہ داری۔ کسے درویش، جتھے تہاڈا دل مطمئن ہووے، کسے صحیح العقیدہ درویش دے ہتھ چ اپنا ہتھ پھدا چھڈیا، رولے ہی مک جان۔ ایہہ رولے اونا چر ہی رہندے آ جنا چر بندہ اراں رہوے، جس لے کسے دے نال ہو جائے، مڑ آہندے، لے بھئی ہن ایہہ تے ساڈے ہتھوں گیا۔ ایہہ ساڈے ول نہیں آؤندا، ایہہ ہن پیراں نال ہوندا ہے۔ اصل رولا کی ہے؟ ایہہ کسے اللہ دے ولی دا نوکر ہو گیا۔ اے عزیزان ذی وقار، تاں ہی تے سلطان باہو فرماندے نے، نال کو سنگی سنگ نہ کریے، تے کل نوں لاج نہ لائیے۔ ہو کوڑے کھوہ نہیں مٹھے ہوندے۔ بندے آہندے نے، مسئلہ دسو۔ مسئلہ کی دسیے؟ کوڑا کھوہ مٹھا ہوندا ہے؟ کوڑا کھوہ نہیں مٹھا ہوندا۔ باہو فرماندے نے، کوڑے کھوہ نہیں مٹھے ہوندے، بھاویں 100 مناں گڑ پائیے۔ ہو کاواں دے پتر ہنس نہیں ہوندے، بھاویں موتی چگ چگائیے۔ ہو تے تمے کدی تربوز نہیں ہوندے، بھاویں توڑ مکے لے جائیے۔ ہو۔ اے حضرات، کسے درویش دے نال ہو جاؤ۔ فتنیاں دا دور ہے، مشکل جیہا دور ہے، کسے درویش دے نال لگ جاؤ، اللہ تہاڈا بیڑا پار کر دے۔ آہ ای سجناں دا سوکھا طریقہ ای، اس توں سوکھا کلیہ مینوں ہور کوئی نہیں لبھا۔ میں اک پنڈ گیا، اوتھے اک ہی بندہ سنی سی۔ میں آکھیا، وی توں کلا کیوں اڑیا وتنا ایں؟ اس آکھیا، جس لے میں، اوہ بندہ وڈی عمر دا، اس آکھیا، جس لے میں سکولے پڑھدا نا، اس لے میں اک درویش دا مرید ہویا، اس وجہ توں میں اجے کھڑا۔ تے میں قیامت تائیں ہن کھڑیا رہنا ہے۔ میں جس لے وی دل وچ کوئی ایسی گل آوے، میرا مرشد میرے خیال وچ آوندا ہے تے میں انہاں دا لین تے رہو۔ اصل تے سجنا گل ہوئی آ، اوہ اک درویش کول اک مرید آیا، ساڈے شیخ کامل گل سناندے نے۔ اس آکھیا بھئی، بس بزرگو، میں بڑا اوکھا تے کم مینوں کوئی نہیں آوندا۔ تے کوئی مینوں دعا دیو۔ انہاں فرمایا، جا ٹر جا، جیہڑا کم کوئی تینوں آکھے نا بھئی آہ آوندا ای، توں آکھنا اے مینوں آوندا اے۔ اس آکھیا، جی تے مینوں آوندا کوئی نہیں۔ فرمایا، اسی جو پئے آہنے آں بھئی توں آکھیں مینوں آوندا اے۔ اوہ ٹر گیا لاہور، جتھے مزدوراں دی منڈی لگدی اے، اوتھے اوہ وی کھلوتا آ۔ اس ویلے انگریز ایتھے رہندے آ۔ اک انگریز میاں بیوی آئے، انہاں آکھیا، بھئی روٹی پکانی آوندی آ؟ سانوں خان ساماں دی ضرورت اے۔ اس آکھیا، آوندی اے۔ ہن آوندی ہن کوئی نہیں۔ انہاں آکھیا، ٹانگے چ بہہ جا۔ انہاں ٹم ٹم وچ بہایا، لے گئے۔ جا کے اوتھے انہاں آکھیا بھئی اج پلاؤ پکا۔ اوہ جٹ بندہ ہوندی جانے بلا پلاؤ کی ہوندا اے۔ اوہ لگا گیا، اس ہانڈی دے وچ جو کجھ لبھدا اوہ اس پا کے اتے چا دھریا۔ کوئی گھنٹہ ادھا لگا، اس لاہ کے کڈھ کے تے انہاں دے اگے دھریا۔ اوہ انگریز جیہڑا اے، اس اوہ چکھیا تے اس آکھیا بھئی بیلیا، مینوں ایہہ نہیں پتا توں پکایا کی اے، پر جو وی پکایا ایہدے سواد بڑا اے۔ ایہدے چس بڑی۔ پچھوں چس تے سائیاں دتی اے۔ اوہ نرا پانی وی پیویندا تے انہاں آکھنا چس آئی اے، کیونکہ پچھوں نذر ادوں ہوئی اے۔ انہاں آکھیا، تیری نوکری پکی ہو گئی۔ اوہ جی اوتھے رہ پیا، ہولی ہولی آوندی کردیاں کردیاں مڑ جاچ وی اوہنوں آ گئی۔ انگریز جان لگے، پاکستان ہندوستان تقسیم ہویا، اوہ جان لگے۔ جدوں جان لگے تے انہاں آکھیا بھئی تیرا ویزا وی منگوا لینے آں تے اگاں لگا جا۔ اس آکھیا ٹھیک۔ اوہ وی ٹر گیا۔ اوتھے گیا تے اوہ انہاں آکھنا بھئی توں جمعے نوں جانا ایں تے اسی اتوار نوں جانے آں تے اکو ہی اللہ اے، توں اگاں اتوار تے ہی آ جا۔ انگریز اتوار نوں جاندے نا چرچ، اوہ انہاں دے نال جان لگ پیا۔ اوہ انہاں دے نال جاندیاں جاندیاں اوہدے اتے اوہ سارا عیسائیاں والا رنگ چڑھ گیا۔ اوہ وقت لنگھدا رہیا، اوہ بندہ بیمار ہویا، بیمار ہویاں اوہدی موت دا وقت آ گیا۔ اوہ کول بیٹھے ہے، جس لے اوہدا آخری وقت آیا تے اوہ پڑھن لگ پیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جس لے اس ایہہ کلمہ پڑھیا نا، اس لے انہاں انگریزاں پچھیا، بھئی توں ہن تائیں تے ساڈے نال رہیا تے مرن لگیا مڑ اوہ پڑھن لگ پیا۔ اس آکھیا، بھئی میں تے تہاڈے والا ہی پڑھدا پیا، پر ہن میرا مرشد میرے سامنے، میرے تصور وچ، اوہ مینوں آہندا اے، اوہ پڑھ جیہڑا تینوں میں پڑھایا۔ ہن اوہ پڑھ جیہڑا تینوں میں پڑھایا، ہن میں اوہی پڑھنا اے جیہڑا میرے سائیں مینوں پڑھا گیا اے، ہن میں تہاڈے والا نہیں پڑھنا۔ اوہدا کلمہ سن کے انہاں انگریزاں وی آکھیا، مڑ سانوں وی پڑھا۔ ایہہ جے ایتھے آ کے وی سائیں پڑھا جاندے نیں تے ایہدا مطلب اے مڑ ایہہ راہ تے سدھا راہ اے۔ انہاں انگریزاں وی اوتھے ہی سرکار دا کلمہ پڑھ لیا۔ تو ایہہ تے سجنا درویشاں نال لگیاں ہی کم سدھا ہوندا اے، رولے مکدے نیں، تے ایویں رولے چ ہی بندہ رہندا۔ درویشاں دا لنگر کھان لگ پویے تے رولے اندروں باہر بھج جاندے۔ سو میرے دوست، میرے عزیز، میں اگے گل پیا کردا، اٹھ نوں کسے آکھیا، بھئی کوٹھے جڈا ایں پیا، 5 فٹ بندے دے پچھے پچھے ٹردا رہنا ایں، توں ایہہ کی کیتا اے؟ رمز اے۔ آ بندے پچھدے نیں، بھئی تسی کھاندے پیندے تے گھروں ہو تے آ پیراں دے مگر مگر کی اے؟ اٹھ توں کسے پچھیا، بھئی توں اس بندے مگر کیوں ٹریا رہنا؟ اس آکھیا، جس لے میں ایہدے مگر نہ نا ٹریا، اس لے کدی میں ایس پیلی وچ وڑ جاندا، کدی میں ایس پیلی چوں چگن لگ پوندا تے مینوں بندے آہندے آ، کملا اٹھ اے۔ جدوں دا میں ایہدے پچھے ٹریاں، نہ مینوں کوئی کملا آہندا اے تے نہ میں کسے دی پیلی چ کدی گیاں تے نہ مینوں اج تائیں کسے ایہہ آکھیا اے، بھئی بھل گیا ایں تے لہہ گیا ایں راہ توں۔ جتھے سائیں جاندا اے، میں مگر ٹریا جانا، توڑ لے جاندا اے۔ آہ فرق اے، جدوں بندہ کسے شیخ کامل دا، مرشد دا دامن تھم لیندا اے، مڑ انہاں دا، دوجیاں نوں آہندا اے، ہن مینوں کجھ نہ آکھو، میں ہن انج ٹرنا اے جویں میرا سائیں ٹرے۔ وما علینا الا البلاغ۔ ہاں جی، پڑھو۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ میرے مولا، اپنے محبوب دا صدقہ کرم فرما۔ دین اور دنیا دیاں بہتریاں عطا کر، خیر و عافیت عطا کر۔ یا اللہ، ساڈے تے راضی ہو۔ یا مولا، اپنے محبوب دا صدقہ حضور دے دین تے عمل کرنے والا بنا، فرقہ واریت توں بچا، حضور دے دین دا خادم بنا، حضور دی آل و اصحاب دا تابعدار بنا، انہاں نال محبت کرنے والا بنا اور انہاں دا ادب کرنے والا بنا۔ بے ادبی توں بچا، گستاخیاں توں بچا، اپنے محبوب دا سچا تے سچا غلام بنا۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ۔ انہاں دے گھر وچوں جیہڑے فوت ہوئے نیں، انہاں نوں جنت عطا۔ میرے مالکا، اپنے محبوب پاک سرکار دا صدقہ، حضور دی پاک آل دا صدقہ، انہاں بچیاں دے گھر وچ، کاروبار وچ، رزق وچ برکت فرما۔ ساریاں بیلیاں نوں حضور دے دین تے عمل کرنے والا بنا۔ صلی اللہ۔